الرحمن الرحیم است جی مکان سڑے بارخانہ دیری وچ اسی تین برا اور است پم دو برا شادی ہوئی دی سی ایکی دپلوئی دی شادی اون تقریبا 3 مہینے ہوئی ہوئی دی سی اور اس جتنا فرنیچر اس دو برا فرنیچر سارا گیا سڑ گیا کچھ شے نہیں بچیا مکان ابھی اس جڑے پیسے اسے سونا ایکی پرو داس ایکی دنا سا او بھی گیا وچ نال سڑ گیا جے کچھ جاسا جتنا کچھ سارا سامان مطلب اس کچھ چیز بھی نہیں رہی اس صرف ایک گلے جڑے کپڑے لگے دین ای جسے رہن باقی اور کچھ چیز بھی اس نہیں رہی اور اسے इन अपन तावन आसन आकार और वैसे इनको आते हैं जितने उम्मीदवार हैं सारे सना तावन करें वैसे इन्हें करने लगे थे।